نعرہ مولانا احتشام الحق بھوپال صاحب نے لیا تھا، ذرا گڈ کے جواب دیو. ٹھیک کرو یار. نعرہ تکبیر اللہ یاندا گوٹھ بڑی بھاری ہے لیکن آواز نہیں آ رہی. نعرہ تکبیر شان مصطفیٰ عظمت مصطفیٰ صداقت مسلک کے حق کے اہل حدیث. حجر اسود نو کسے سوال کیتا، حجر اسود نو کسے سوال کیتا، تیرا رنگ کیوں اینا کالا اے، تیرے اندر کیڑی خوبی اے، تینوں ہر کوئی چومن والا اے. اجے بھی آواز نہیں آئی. حجر اسود نو کسے سوال کیتا، تیرا رنگ کیوں اینا کالا اے، تیرے اندر کیڑی خوبی اے، تینوں ہر کوئی چومن والا اے. تے حجر اسود اگوں جواب دتا، میری شان تے سب تو آلائے، مینوں ساری دنیا تا چم دی، مینوں چم گیا کملی والا اے. سورت کتنی پیاری، سیرت کتنی پیاری، سورت کتنی پیاری، سیرت کتنی پیاری، سیرت کتنی پیاری ہے، سونا اپنی آپ مثال ہے، نہ سارے پیغمبر آلہ نیری صحبیب دنال. ایک رہا کہہ کے بخاؤ سبحان اللہ. گل سنو گل سنو، سمنا باد فیصلہ آباد دے رہنا لیو، سجیوں کھبیوں آؤنا لیو، کملی والے دیو پروانیوں دیوانیوں مستانیوں، منو خوش کرن واسطے، منو دا دین واسطے کوئی دوست احباب نہ بولے، لیکن جنو جنو عظمت مصطفیٰ نہ پیارے ہاتھ چوکے کہو سبحان اللہ. سورت کتنی پیاری، سیرت کتنی پیاری، سیرت کتنی پیاری ہے، سونا اپنی آپ مثال ہے، نہ سارے پیغمبر آلہ نیری صحبیب دنال، ہے نہ سارے پیغمبر آلہ نیری صحبیب دنال. کوئی بستیاں تے شہراں دا نبی، میرا سونا نبی دو جہاں دا نبی، مشرق دا نبی مغرب دا نبی، سارے جگ دا نبی، سونا رب دا نبی. پھر بولو، تھوڑے تھوڑے منہ ہور کھولو. مشرق دا نبی مغرب دا نبی، سارے جگ دا نبی، سونا رب دا نبی. بے مثال نبوت ہے او دشان بلند و بالا نیری صحبیب دنال، این سارے پیغمبر آلا نیری صحبیب دنال. گئے کر دے نبی جدی پیش گوئی، او پیش گوئی اج پوری ہوئی، آیا بن کے ہادی امت دا، گیا بیت زمانہ ظلمت دا، آیا بن کے ہادی امت دا، گیا بیت زمانہ ظلمت دا، مٹ گئے شرک دے اندھیرے، ہویا چار چفیر اجالا نیری صحبیب دنال، این سارے پیغمبر آلہ نیری صحبیب دنال. انتہائی توجہ جملہ پیش کریاں، سماعت فرمانا، این سارے پیغمبر آلہ نیری صحبیب دنال. سید آمنہ کی فرمانیاں توجہ فرمانا، میرے کر چڑیا اج میرا چن، میرا آنگن کیا کر گھر روشن، میرے کول اج خوشیاں آئیاں نے، او ختم گیاں تنہائیاں نے.
میرے کول اج خوشیاں آئیاں نے او ختم گئیاں تنہائیاں نے چھڈ گئے غم تے دکھڑے سب آیا ویڑے کملی والا نہیں ریسا حبیب دے نال این سارے پیغمبر آلا نہیں ریسا حبیب دے نال صدیق جدا پروانہ اے سر جگ جس دا دیوانہ اے سارے نبیاں دے وچوں یگانہ اے جنوں جان دا سارا زمانہ اے کہو سبحان اللہ جنوں جنوں واقعی آقا دی نات نا پیار ذرا گٹ کے کہے سبحان اللہ صدیق جدا پروانہ اے سر جگ جس دا دیوانہ اے سارے نبیاں دے وچوں یگانہ اے جنوں جان دا سارا زمانہ اے شفاعت کرے گا سونا نبی جد موڈ تے کمبل کالا نہیں ریسا حبیب دے نال این سارے پیغمبر آلا نہیں ریسا حبیب دے نال سورت کتنی پیاری سیرت کتنی پیاری سیرت کتنی پیاری ہے سونا اپنی آپ مثال این سارے پیغمبر آلا نہیں ریسا حبیب دے نال کیوں نہ جانا جانا مولا نا عبدل غفور صاحب دی فرمائش پوری کر جا آج بندیا رب نو منا لے اللہ دے نال پیار تو پا لے آج بندیا رب نو منا لے اللہ دے نال پیار تو پا لے کر لے توبہ کر لے توبہ ایویں زندگی نہ تو گال رب تو سوا کوئی نہیں دکھ دیوے جو ٹال یقین او کہے سبحان اللہ آج بندیا رب نو منا لے اللہ دے نال پیار تو پا لے اے دنیا ساری فانی فانی ہمیشہ نہیں او رہنی جوانی اے دنیا ساری فانی فانی ہمیشہ نہیں او رہنی جوانی جے کر چنگے عمل کمائے تیرا ہو جو بیڑا پار رب تو سوا کوئی نہیں دکھ دے وے جو ٹال اک اللہ نو داتا من لے رب سونے دا پلہ پھڑ لے اک اللہ نو داتا من لے رب سونے دا پلہ پھڑ لے تھا تھا تے تو سر نہ جھکا نت ڈب جائے گا حد وچکار رب تو سوا کوئی نہیں دکھ دے وے جو ٹال مسلک میرا بڑا ہی نرالا جس دا بانی کملی والا ہن تے کہہ دیو سبحان اللہ مسلک میرا بڑا ہی نرالا جس دا بانی کملی والا آ جا یارا اس نو من لے رب بڑا ہی بخشنہار رب تو سوا کوئی نہیں دکھ دے وے جو ٹال آ جا بندیا رب نو منا لے اللہ دے نال پیار تو پا لے ہن میں اپنی گل مکاواں توانوں اپنا پتہ میں لکھاواں آندے نے سبحان اللہ او صدقے مولانا احتشام الحق بال صاحب تشریف فرمانے ہن میں اپنی نظم مکاواں توانوں اپنا نمبر لکھاواں 4 43 106 4 43 106 0300 ملایو نال رب تو سوا کوئی نہیں دکھ دے وے جو ٹال آج بندیا رب نو منا لے اللہ دے نال پیار تو پا لے کر لے توبہ کر لے توبہ ایویں زندگی نہ تو گال رب تو سوا کوئی نہیں دکھ دے وے